بچن والا ہر میدان نہردا پہلے رب دا ذکر پکار میاں جیندے پاک نبی تو وار میاں تینوں غفلت نہیں درکار میاں پڑھ لو لا الہ الا اللہ حق لا ذکر میں بسم اللہ یا محمد سرور صلی اللہ 3 مہینے خلقت رچی ویخ یوسف کنعانی جنا محمد عربی تک یا رچ گئے دوئے جہانی ککھ سواد نہ مشری اندر کھنڈا وی چک ڈٹھیاں اینا ساری چیزاں نالوں کلا نبی دیاں مٹھیاں ساڑے نبی دیاں اچیاں شاناں نے سانو دسے یا زمین آسماناں نے چھاواں کیتیاں درود و سلام نے پڑھ لو لا الہ الا اللہ حق لا ذکر میں بسم اللہ یا محمد سرور صلی اللہ راہ دے ہر کوئی آکے میں بھی آکھاں راہ دے بن مرشد تینوں نہیں ملنا المر سے وچ راہ دے در مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھ محبوبہ والا چل دوارا ملیے پڑھ کلمہ پاک شریعت دا ہاتھ پڑھ لے پیر طریقت دا جیڑا دسے راہ حقیقت دا پڑھ لو لا الہ الا اللہ حق لا ذکر میں بسم اللہ یا محمد سرور صلی اللہ اے دنیا ایک چکی یارو اسی تسی ہاں دانے موت نے ایک دن سب نو کھڑنا کیرا جے کیرا نے پڑھنے دا تو مان کرینا نہ آکھی نے پڑھیا او جبار کہار سدیدہ روڑ چڑی دودھ کڑیا نا حسن جوانی دا مان کرو نا